تیری فاطمہ زیادہ کھائے گی اج۔ تیری فاطمہ۔ آپاں کیہڑی ریڑھی تے آنا ہیگا، دس دے۔ جتھے دل کردا، جتھے دل۔ نہیں، آپاں اوتھے آنا سامنے والی تے۔ پالے کول؟ ہاں، پالے کول جانے، اوہدے کول۔ آ جا۔ کیہڑی بنانی ویڈیو؟ ولاگ بنایا کرنے۔ پیاری فاطمہ کافی دن ہو گئے مینوں کہی جا رہی کہ میں ولاگ بنایا کرنے ماموں، تے مینوں بنا کے دے چینل۔ یہ لڑکی، ہاں، یہ شارٹس ویڈیو بناتی ہے۔ السلام علیکم گائز، کیسے ہیں؟ Welcome back my YouTube channel Punjabi vlog. لو جی، تیری فاطمہ وی آ گئی۔ ہاں جی، تیری فاطمہ، کیا لینے آئی ہو؟ ویڈیو بنانے آئی ہوں میں تو۔ لو جی، کون سی ویڈیو بنانی ہے؟ کون سی ویڈیو؟ اج کل تحریم صاحب نوں چاء چڑھیا ہے ویڈیو بنان دا۔ کیہڑی ویڈیو بنانی، چل دس مینوں، کیہڑی بنانی ویڈیو؟ ولاگ بنایا کرنے۔ تیری فاطمہ کافی دن ہو گئے مینوں کہی جا رہی کہ میں ولاگ بنایا کرنے ماموں، تے مینوں بنا کے دے چینل۔ تے چینل دا نام کی رکھنا ہیگا؟ ہیں؟ تحریم فاطمہ رکھ دے۔ نہیں۔ ہاں۔ نہیں۔ Voice of Tehreem. نہیں۔ چلو جی، ہور کی رکھنا نام، دس مینوں۔ دس فیر کی نام رکھنا چینل دا؟ یہ بھی بناتی ہے، یہ بھی بناتی ہے بہت ٹک ٹاک۔ ہاں، کون سی؟ یہ لڑکی؟ ہاں، یہ شارٹس ویڈیو بناتی ہے۔ آپ نے ولاگ بنانا ہے یا شارٹس بنایا کرنی ہے؟ شارٹس۔ شارٹس بنایا کرنے۔ لو جی، پہلے میں کہہ رہے سی ولاگ بنایا، ہن شارٹس بنایا۔ میں نے پہلے شارٹس بنائے تھے۔ ایک ہی بنائے تھے، ہاں۔ تحریم کہہ رہی ہے کہ میں شارٹس ویڈیو بنایا کرنی ہے۔ پہلے بناندے ہوندے سی اسی تقریباً 1.5، 2 سال پہلے۔ تے دوبارہ فیر شوق چڑھ گیا ہیگا۔ پہلے ایہنوں میں کھچ کے خود لے کے جانا ہوندا سی، چل آ ویڈیو بناؤن جائیے۔ لیکن اس دفعہ ایہنوں شوق خود چڑھ گیا ہیگا، کہندی ہن میں ماموں ویڈیو بنایا کرنی ہیگی۔ مینوں ولاگ کہہ رہی سی، ولاگ بنایا کرنے کہ شارٹس بنایا کرنے، دس دے۔ شارٹس۔ شارٹس؟ کی کرا کرنی، ایکٹنگ کی کرنی؟ بس کر لو کیا، مرنے کی جیسے۔ مرنے دی ایکٹنگ کرنی ہے کہندی میں۔ مرن دی ایکٹنگ کرنی ہیگی؟ اوئے ہوئے ہوئے۔ کہندی مرن دی ایکٹنگ کرنی میں۔ میرا تو ہاسا نکل سکتا ہے۔ کل نوں ایہدا آخری پیپر ہے تحریم فاطمہ دا، تے پرسوں یا چوتھ ساڈی شارٹس ویڈیو جیہڑی سٹارٹ ہو جان گیاں بننیاں، ٹھیک ہے تحریم فاطمہ؟ تے کافی شوق چڑھیا تحریم فاطمہ نوں ویڈیو بنان دا، تے ہن آپاں ویڈیو بناواں گے۔ کیہڑے موبائل تے بنایا کرنی؟ دونوں پہ۔ اس پہ؟ ہاں جی۔ یہ مما کا موبائل۔ چل، یہ میرے والے پہ بنا لیا کریں گے، آئی فون پہ، یا کیمرے پہ بنایا کریں۔ کیمرے پہ صحیح بھی بنے گی۔ ہاں، کیمرے میں بہت اچھا رزلٹ آتا ہے۔ پھر کیمرے 40,000 روپیہ لگایا ماموں نے، ایسے نہیں ہے۔ ہاں، کیمرے پہ بنایا کریں۔ جتھے مناسب سانوں لگیا اوتھے ویڈیو بنا لیا کریں گے۔ ویڈیو کڈھ کے رکھیا کریں، کیہدے تے بنایا کریں، ٹھیک ہے تحریم فاطمہ؟ فنی بھی یا پھر دوسری بھی۔ چلو فنی، زیادہ فنی بنایا کراں گے، ہیں؟ اس توں بعد؟ اس سے تھوڑی سی ایکٹنگ کرنے کی۔ ایکٹنگ والی بھی بنا لیں گے۔ چلو ٹھیک ہے، ایکٹنگ والی۔ اور جو ڈانس بھی کر لیا کرنا بیچ میں۔ ہاں، ڈانس نہیں کرنا۔ لو سٹوری میں ویڈیو بنا لیں۔ ہاں۔ ٹھیک، وہ بنا لیں گے۔ سیڈ ویڈیو ہو جائے گی، تھوڑی سی فنی ہو جائے گی۔ ساڈا ایہہ کنٹینٹ ہے کہ مکس ہی ہویا کرے گا، تے باقی اللہ خیر کرے گا۔ فی الحال تے تحریم فاطمہ دے ہو رہے نیں پیپر، تے اس واسطے اسی ویٹ کر رہے نیں۔ تقریباً کل ایہدا آخری پیپر ہے، اس توں بعد انشاءاللہ ویڈیو سٹارٹ کراں گے اسی۔ تے تحریم نوں اج کل کافی شوق چڑھیا ہیگا ویڈیو بنان دا۔ 1.5 سال ہو گئے، تقریباً 1.5، 2 سال ہو گئے۔ اس توں بعد ایہنے کوئی ویڈیو نہیں بنائی ہے۔ مینوں کہندی رہندی سی کہ ماموں بنائیے، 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 لیکن میں کہیا نہیں، پہلے اپنی سٹڈی تے فوکس کر۔ لیکن کہندی بنا لیا کر، پاپا کول پرمیشن لئی ایہناں نے، ایہدے پاپا کہندے چل کوئی بات نہیں، بنوا لیا کرو۔ تے رمضان ماشاءاللہ کافی اچھا گزردا پیا ہیگا فی الحال تے۔ تحریم فاطمہ تقریباً اک ہی روزہ رکھیا۔ تحریم، کنے روزے رکھے سی؟ پنج؟ پرسوں تے مرن لگی سیگی۔ ہیں؟ جمعے والے دن۔ ہاں۔ بگڑ گئی تھی۔ جمعے والے دن، جمعے والے دن روزہ رکھیا، حالت بگڑ گئی۔ ارشد عزیز نے مما نوں کہیا میں پانی پین لگی ہاں، تقریباً چار پنج دفعہ کہیا ایہناں نے۔ استغفراللہ، جھوٹے، میں نے نہیں، میں نے ہفتے آپ کی مما، نہیں، نہیں، آپ کی مما بتا رہی تھی کہ تحریم فاطمہ پانی پینے لگی تھی۔ تین چار مرتبہ کہا کہ مما میں پانی پی لوں، مجھے بہت پیاس لگی ہوئی ہے۔ تے مما نے کہیا بیٹا ہن ہمت کرو، روزہ پُگا لو، گھنٹہ اک رہ گیا ہیگا۔ کہندے ٹھیک ہے مما، ڈھلے جیہے منہ نال، اگر مجھے کچھ ہو گیا تو پھر؟ لیکن اللہ نے ہمت دتی۔ ہن تاں نہیں رکھ رہی، لیکن پچھلے سال ایہنے 8-10 رکھے سی روزے۔ تحریم فاطمہ، پچھلے سال کنے رکھے سی؟ میں نے 10 رکھے۔ ہاں، 10 رکھے سی۔ ماشاءاللہ اس دفعہ پنج رکھے نیں، اللہ ہمت دیوے۔ A few moments later. لو جی، روزہ وغیرہ کھول کے اسی ہو گئے فری بھئی۔ تقریباً ادھے گھنٹے اتے ٹائم ہو گیا۔ تے تحریم نے مینوں کہیا سی کہ ماموں جی، میں کھانے گول گپے۔ تے اک دن، دو دن ہو گئے میرے پچھے پئی ہوئی سی تحریم۔ تے میں کہیا چل اج یار تحریم نوں گول گپے کھلا لیائیے۔ تے ہن میں آ گیا تحریم دے گھر تے ایہنوں ویکھدے کہ کی کردی پئی اے۔ تحریم، آ جا۔ آئی ماموں۔ ہاں، آ جا، گول گپے کھان جائیے۔ آ جا، گول گپے کھان جائیں۔ بڑا تنگ کیتا سی تحریم نے مینوں، کہندی گول گپے کھانے کہ نہیں کھانے؟ کتنے دن، دو دن ہو گئے نا، تنگ کر رہی ہو مجھے۔ ہاں جی۔ ہاں، یہ کہہ رہی کہ گول گپے کھانے، تو آج اس کو میں گول گپے کھلانے جا رہا ہوں۔ کھانے گول گپے توں وی؟ مزمل آ گیا، کہندا میں وی کھانے گول گپے۔ کھا لاں گے۔ تے کی کھوا دے، کھوا دے؟ گول گپے کھا لا، کھا لا۔ کوئی ٹھنڈا۔ کھوانے پینے نیں بیٹا، میں نہیں کھوانے۔ کھوانے پینے تے بس، اگے کیہڑا اپنا ونڈیا؟ چل آ جا فیر، ونڈیا نہیں نا تے آ جا فیر۔ ہاں ہاں، کھا لا میرا۔ ثناء اللہ بھائی، توں تے نہیں کھانے؟ لے کے چلو۔ پتہ نہیں کدوں دے کھادے، توں کھا لا گول۔ میں تے تسی تے نہیں کھانے؟ کھانے، تیرے پلیوں کھانے آ، تیرے پلیوں میں کھاؤں۔ ثناء اللہ تے نہیں کھائے گا۔ نہیں، اوہ نہیں کھاندا۔ نہیں نہیں، پیسے نہیں، نہ نہ نہ، کچھ نہیں۔ لیا پیسے، چل 100 دے دے۔ اج مزمل سانوں گول گپے کھلائے گا تے کھوائے گا اوتھے جتھے مینوں پسند اے۔ 50 روپے تحریم فاطمہ وی دوے گی۔ ہے تحریم؟ میں تاں ہتھ خالی لے کے آئی ہاں۔ او لے، کیوں؟ ایہہ کی گل ہے کہ نہیں بھکھی؟ مطلب ساڈے نال کھان ہی آئی آ؟ ہاں جی۔ میں کہ گھروں پیسے لے کے آئیں گے؟ مرضی آ، ماموں نوں لٹن آ گئی آ۔ ہیں؟ تحریم فاطمہ بڑے شوق نال کھاندی ہیگی گول گپے۔ جیہڑا پنڈ دا مین بازار اے نا، رمضان دے وچ تے ایویں چمکیا ہوندا نا، رنگ برنگے لوکاں نے چیزاں لگائیاں ہوندیاں، چٹ پٹیاں۔ تے روزہ کھولن توں بعد فیر دل ہی بڑا کردا ہیگا۔ تے اج ذرا گول گپے کھان نوں دل کردا پیا سی۔ ہاں، مین بازار آ گیا ساڈا۔ ہلے اک سامنے گول گپے دی ریڑھی لگی ہوئی اے، ادھر چپساں لگیاں ہوئیاں، برگر، شوارما، تے اوہ اک ہور اگے ریڑھی لگی ہوئی گول گپیاں دی۔ تے آپاں کیہڑی ریڑھی تے جانا ہیگا، دس دے۔ جتھے دل کردا، جتھے دل۔ نہیں، آپاں اوتھے جانا سامنے والی تے۔ پالے کول؟ ہاں، پالے کول جانے، اوہدے کول۔ آ جا۔ السلام علیکم۔ چنگی طرح تے سٹ نیٹ تے۔ وعلیکم السلام۔ یار، گول گپے لگا سانوں۔ کنے کھانے آ؟ آرڈر دے مزمل، آرڈر دے۔ جنے کھانے دل کردا لوا لا۔ دو درجن لا دے اوہنوں۔ لے، دو درجن لگ گئی اے۔ تے ذرا نا، اوہ کہہ تاں بس۔ تیری بہتی مندا وا۔ بس جلدی لا دے یار۔ تیرے نال دا پرانا کھونگا۔ اوہ کی کہندا؟ دو درجن لا دے۔ بس، دو درجن لا دے۔ شکر اج پھس گئے، نہیں تے جلدی پھسدا نہیں۔ چھری تھلے نہیں آندا، اج پھس گیا۔ ایہنوں پتہ اج ویڈیو بندی پئی، اج کہہ دو آرڈر دے دواں میں۔ نہیں، اگے وی اپنا کیہڑا ونڈیا، اکٹھے ہی کھاندے رہندے آپاں۔ آ تیری ایہہ گل ہے کہ اپنا کیہڑا ونڈیا ہیگا۔ ایہہ ونڈیا کہہ کے میری جیب خالی کرا دینا۔ تے اج پھس گیا اے۔ لو جی، گول گپے آ گئے۔ مزمل، ادھر کر یار۔ کھٹا۔ کھٹا ہی چک۔ دو تن دے دے۔ تن دوے گا۔ کھٹ مٹھی۔ ایہہ بس نا اسی اج تے پودینہ پایا، ماری لائٹ۔ منہ دے چسکے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تحریم فاطمہ زیادہ کھائے گی اج۔ اج پھڑ۔ تحریم فاطمہ۔ کیچپ دے صاحب۔ فل پیٹ بھر کے کھانا ہے، ٹھیک ہے نا؟ کھا کے دکھاؤ۔ ایہہ نال کیچپ دے۔ گول گپا وڈا اے، منہ چھوٹا اے ساڈا۔ مصالحہ بعد چ پاؤنا۔ چلو چلے جائیے۔ آ جاؤ۔ تحریم، ہور تے نہیں کچھ کھانا؟ پکی گل آ؟ رج گئی آ؟ ڈھڈی بھر گئی آ؟ پکی گل؟ ہن گھر چھڈ آواں تینوں؟ گھر چھڈ آواں؟ ہیں؟ چل آ، ایہنوں گھر چھڈ آئیے۔ چلی نہیں جائے گی۔